السلام علیکم۔ سیانے کہندے وی نائیاں دی کتی نا شکار نئیں پھڑ سکدی، وی جیہنوں بیٹھیاں لبھ جے۔ ایس ٹائم درجہ حرارت فل ٹھنڈا۔ لے اج تیسرا دن ہو گیا وی پانی منہ نوں لا کے نئیں دیکھیا۔ کیوں؟ وی پانی پیواں گے، موت آؤگا، فیر پانی دے متھے۔ ایہہ حالات بنے آ۔ فیر ایداں دی ٹھنڈ چ نا اسیں ڈنگراں دی داری کر رہے آں، سیوا کر رہے آں، پٹھے وڈھ، کتر پا، بنھ چھڈ وکھری۔ تے سانوں صلہ کی مل رہیا؟ توں کتے سفر تے چلیا جا، تینوں لیٹر آلی پانی دی بوتل 150 چ دین گے۔ تے ایس ٹائم ساڈا خالص مجھاں دا ددھ پانی دے لیٹر توں وی گھٹ ریٹ تے جا رہیا۔ جے دودھی نوں کہیا وی ریٹ ودھا دے، کہندا اکھے ہن سوا عام پیا۔ ایہہ وی ساڈا قصور اے وی اگے بل جمع ہو جاندا سی، لے ہن اوہ وی کوئی نئیں۔ فیر میں لوکاں توں حیران آں، اوہ نرا کیمیکل اوہ ڈبے آلا 250-300 نوں کلو لے کے پی جاندے، ساڈا 100-120۔ فیر اوہ کمپنیاں دی توں بے شرمی دیکھ، اوہناں نے مشہوری بنائی بئی اوہ بندہ دھار چو کے بالٹی رکھدا، اوہدے تے کاہٹی لائی، اکھے صحت واسطے ٹھیک نئیں۔ نور خدا دی اوہناں نے بے ادبی کیتی وی تسیں ڈبے چ کیہڑا پیو آلا اوہ ہاتھی چو کے پایا اوہدے چ؟ مجھاں توں اگے کیہڑا ددھ ہوندا اے؟ کیسے بے شرم بندے۔ وی ایتھے بندیاں نے ددھ ویچ کے کسے نے سودا لیاؤنا، کسے نے دوائی لینی۔ لے ہر شے the rate ودھیا، ددھ دا ودھیا ای نئیں۔ سانوں ایسا الو بنایا اے۔ ایتھے اوہ حساب آ، ایتھے تڑکے اک بندہ آیا، کہندا یار نادرا دے وچ کوئی دعا سلام ہیگی؟ میں کہیا خیر ہووے۔ کہندا یار میری زنانی کہندی آ وی میں ناں بدلنا، وی اگے اوہدا پروین آ، وی کہندی آسیہ رکھنا۔ میں کہیا یار تیرے نال غصے آ تے توں اوہدا آکھا منیا کر، وی سلوک نہ رہیا کر۔ کہندا یار میں تینوں کی کہی جانا، توں اگوں کیہڑی گل کردا؟ میں کہیا یار زنانی تیرے تے غصہ کڈھن نوں پھردی آ، وی زنانی تیری تیز آ، تینوں الو بنا۔ کہندا اوہ کداں؟ میں کہیا چل من لیا آپاں اوہدا ناں بدلتا، ہیں، آپ تاں بن گئی اوہ آسیہ، تینوں تاں فرعون بنا تا کہ نئیں؟